سب توں پہلے تمام دوستاں نوں قمر نواز دا محبت بھریا سلام۔ میرے قابل عزت شعراء کرام نے اپنے اپنے انداز وچ کرونا وبا دے متعلق لکھیا۔ عرض ہے کہ اللہ پاک جے روکے رک سکدی، گئی کرونا پھیل وبا اے۔ قمر نواز، ہک ادھ ملک دی گل کوئی نہیں، گئی کل دنیا تے چھا اے۔ واہ جی واہ۔ چین، جاپان، فرانس، سپین تے اٹلی تائیں، گئی امریکہ دا تختہ چا اے۔ سپر پاور کون تے کیہڑی ہستی اے، گئی ہر ہک نوں سمجھ تے آ اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی، آصف شہزاد نوں، اے نال میرے استاد نوں۔ گڈ the good, morning the good children. سانوں وی کہا آ ہن۔